اسی دے چاہنے بھائی ساڑی حکومت بارڈر کھول دے اور اعلان کر دے فلسطینیاں دی آئیاں دی ہمدردی دے اندر جیڑے جانا چاہندے ہو ٹر جاؤ تے بھائیا تساں ویکھنا ہے تہاڈا ادھا پاکستان انجی خالی ہو جانا ہے، کیونکہ کلمہ پڑھن والے پاکستان وچ موجود نے۔ لیکن سادہ کام مذمت کرنا ہے، حکومتی بندیاں دا کام مذمت کرنا نہیں، انہاں دا کام جواب دینا ہے۔ اونا دا کام مسلمانہ دے بچیاں دی عزتانو، مسلمانہ دے بچیاں دیا جاننا دی حفاظت کرنا ذمہ داری حکومت دی ہے۔ مذمت کرنا دے ساڑھا کام ہے، کیونکہ نہ ساڑھے کو اسلحہ موجود ہے، نہ اسی اتھے جا سکنیا، نہ اسی بمباں دا اتھے جا کے مقابلہ کر سکنیا۔ سانو بھیجے آتے جائے تے کلمہ پڑھنے آلے جتے محبوب دے قدم لگے نے اس مسجد اقصی دی حفاظت کر کے اینجی دکھان گے، دنیا حیران ہو جائے گی۔ جیڑے حضور دی آمد دی خوشی دے اندر بھائیا 12 ربیع الاول شریف نو جلوس نکال کے انج خوشیاں منا دے نے، جتے حضور دے قدم لگے نے اس جگہ دی حفاظت جاننا دے کہ مسلمان کر کے دکھان گے کہ مسلمانہ ہو تو آڈا کام مذمت کرنا نہیں، تو آڈا کام جہاد کرنا ہے جندہ حکم میرے رب نے فرمایا ہے۔ آواز بلند سینے دا زور لا کے الجہاد الجہاد لبیک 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 الجہاد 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 لبیک لبیک آپ نے سینے کا زور لا کے لبیک لبیک